قائد ملت دی طرفوں علماء بزرگان دی طرفوں مراجع دی طرفوں محبت دا پیغام ہے، اخوت دا پیغام ہے۔ اپنی صفحہ دے اندر وحدت برقرار رکھو۔ یہ بڑے بڑے محبت اہل بیت دے دعوے کرن والے 40,000 50,000 60,000 70,000 تو گھٹ مجلس نہ پڑھن والا آپ اندازہ کرے کتنا دیندار ہے، اس دا کتنا تعلق ہے دین نال، جڑا کسی غریب مومن دی دعوت قبول نہ کرے تو بھی ہوش دے نہ کھلے، جڑا کسی غریب دی دعوت بئی وجہ قبول نہ کرے جو یہ 40,000 روپیہ نہیں دے سکتا، یہ کتنا دین دا ٹھیکیدار ہے، یہ دا کتنا تعلق ہے مذہب اہل بیت نال۔ اللہ دا بندہ اے ماہ مبارک گزرے ٹی وی چینلز تیرے سامنے ہن، دیگر مشالک دے علماء یہ تیرے سرگودا دے اندر کتنے پروگرام جماعت اسلامی اور دیگر تنظیمہ دے کاش جو میری ملت دے اندر بھی یہ شعور پیدا ہوئے ہاں، جو تیری ملت دے اندر بھی پروگرام آج کدائیں درس قرآن ہوئے ہاں، کدائیں نہج البلاغہ دا سبق ہوئے ہاں، کدائیں رسالہ عملی آج سامنے رکھ کے آمن والا تین نجاست تے طہارت دے احکام دسے ہاں، تین سمجھائے ہاں جو امام صادق دے مذہب نجاسات کتنے مطہرات کتنے، لیکن الحمدللہ مایوسی نہیں ہے، نا امیدی نہیں ہے، بیدار ذہن لوگ جنہ دا مذہب شیعہ ہے، میں انہاں لوگاں دی بات نہیں کر رہا جنہ دا کاروبار شیعہ ہے، حد ہو گئی۔ سلوات چنگی اچھی آواز نال نہیں پڑی تو ایک بلند آواز نال سلوات پڑھو۔ نراز نوشن میں جوادی صاحب قبلہ تشریف فرمان، مولانا صاحب تشریف فرمان، اور بھی میرے سارے مہربان تشریف فرمان۔ میں ایک جملہ آکھے ظاہر تلخ محسوس کی تاوید ہے اس جملے نو، مگر اس تلخ دوا دا اثر بڑا مجرب اور بڑا آزمودہ ہو سی۔ میں عرض کیتے میں انہاں لوگاں دی بات کر رہا ہوں جنہ دا مذہب شیعہ ہے، کاروبار شیعہ نہیں، جڑا مجلس ٹھیکے تے پڑھے ناراض نہ ہونا، جڑا ماتم ٹھیکے تے کرے ان دا مذہب شیعہ نہیں، ان دا کاروبار شیعہ ہے۔ شیعہ وہ ہے جڑا خلوص نیت نال عزادار حسین ہوئے، جس دے اندر مذہبی تڑپ اور مذہبی جذبہ ہوئے۔ میرا محترم مجمع، ہر دور اچ تیری ملت دے اندر درخشندہ علماء گزرین، اور اس وقت بھی واللہ علم و عمل دے درخشندہ علماء آسمان علم تے چمک دے ہوئے نظر آ رہے ہیں۔ کدائیں حضرت آیت اللہ سیستانی دی صورت ہے، کدائیں حضرت آیت اللہ علی خامنائی دی صورت ہے۔ میں عرض کردہ رہنا، اس وقت بھی عرض کردہ، پوری دنیا استعمار اپنی تمام تر توانائیاں اور اپنی تمام تر طاقتاں یکجا کر کے تیرے مکتب نو ختم کرن دے درپین، تیرے علمی مراکز نو تباہ و برباد کرن دے درپین، لیکن واللہ و خدا آئمہ معصومین تو بعد اس دورچ بھی تیرے مذہب دے ذمہ دار علماء تیرے مکتب دے تحفظ دی خاطر ہر قربانی پیش کر دے ہوئے نظر آ رہے ہیں۔ اور میں اپنا سر فخر نال بلند کر کے آکھ سکتا، اللہ نے ہر زمانے جیسے ربانی علماء نصیب فرمائے جنہیں اٹھان دے درمیان چیرے گئے، جنہ دے بیٹے سامنے ذبح کر دیتے گئے، جنہ دیاں ساریاں زندگیاں زندانہ دے وچ بسر ہوئیاں، ہر دکھ ہر صدمہ برداشت کیتا نے، مگر کسی زمانے چ بھی باطل دے سامنے اپنا سر جھکاؤنا گوارا نہیں کیتا۔ اور اس وقت بھی تیری ملت دی طرفوں تیری ملت دے علماء دی طرفوں ایو نعرہ فضائے بسیط گونجدہ ہویا نظر آ رہے۔ اے دنیا دے مسلمان، اپنا کاشہ گدائی لے کے کدی اس استعمار دے دروازے تھے، کدی اس استعمار دے دروازے تھے،
کدی امریکہ دے دروازے تے، کدی رشیا دے دروازے تے، کدی اسرائیل دے دروازے تے جھکن والا اپنی غیرت اسلامی دا احساس کر اگر حقیقی اسلام دا درس لینے مکتب اہل بیت تو لے لا شرقیہ ولا غربیہ، سپر طاقت شرق و غرب نہیں ہے، کائنات سپر پاور فقط وحدہ لا شریک اللہ ہے۔ اللہ پاک سلامت رکھے، مار صاحب نو اللہ صحت سلامتی عطا فرمائے، تو آڑی محبت دا میں انتہائی شکر گزارا۔ میرے محترم سامعین، آخر عرض کرنا چاہنا، جہان فانی ہے، ہر بندے جہان چھوڑنے، شاہ چلے گئے، گدا چلے گئے، شہن شاہ چلے گئے، اپنے آپ نو بڑا کچھ آکھن والے چلے گئے، نہ انسان اس جہان جایا اپنی مرضی نہ لے، نہ اس جہان ونجنا اپنی مرضی نہ لے۔ میں مولانا حسین بخش صاحب قبلہ دا ایک جملہ دوہرا کے ایک جملہ مشاہب درس کردہ، انہاں فرمایا یہ دنیا دا پلیٹ فارم ہے، اس چو بیک وقت دو گاڑیاں روانن، ایک درخ جنت دی طرف، ایک درخ جہنم دی طرف، جس گاڑی درخ جنت دی طرف ہوں دا ذمہ دار حسین ابن علی ہے، جس گاڑی درخ جہنم دی طرف ہوں دا ٹھیکیدار یزید پلیت ہے۔ اگلا جملہ سنا، مردہ آباد، مردہ آباد، اللہم صلی علی محمد و آل محمد۔ تے بندہ ریلوے اسٹیشن تے ونجے اتھو ٹکٹ خرید کرے، گڈیاں دو کھلیاں انہیں کراچی وین والی پشاور وین والی، تے کراچی دا ٹکٹ لے کے تے بندہ چڑھ بوے پشاور والی گڈی تے، بڑا سیدھا پہنچنا ہوئے سی، راستے تے چیکنگ ہو گئی، ہاں جی چیکر اگر اس نو جرمانہ کرے وہ حق رکھ دے، مقصی پاگل بندہ تیری جیب جو ٹکٹ ہا کراچی دا تے تو چڑھا ہے پشاور، وہ آکھے جواب لے ٹکٹ بھی گورنمنٹ دا منظور شدہ تے گڈی بھی گورنمنٹ دی، تے میں کراچی پہنچ ویسا کیا خیال ہے، وہ پہنچ سی کراچی اپنی منزل مقصود تے۔ او میرا شیعہ نوجوان اور قابل احترام بزرگ، میں انتہائی معذرت نال عرض کر سا، اگر تیری جیب علی ولی اللہ دا ٹکٹ ہے نا، اس دنیا دے پلیٹ فارم تو شناخت کر کے اس گاڑی دا مسافر بن جن دا ذمہ دار حسین ابن علی ہے۔ یہ نہ ہوئے جو نعرے علی ولی اللہ دے تے کردار امیر شام دے پیروکارہ دی طرح ہوئے نا، اگر نعرہ علی ولی اللہ دے وقت تیرا کردار حضرت ابو ذر جیسا ہوئے، وقت تیری سیرت سلیمان محمدی جیسی ہوئے، وقت تیرے لیل و نہار، تیرے نشیب و فراز، تیرے دنیا اچ رہن دے انداز حضرت مالک اشتر جیسے ہون، تو سیرت تے عمل کریں جڑی سیرت کربلا دے شہداء پیش فرمائے۔